تے فرماندے نے یا بنیا لا تشرک باللہ ان الشرک لظلم عظیم۔ میرے بیٹے اللہ دی ذات نہ کسے نو شریک نہ بنانا۔ اللہ ذوالجلال دیاں نافرمانیاں تے بڑیاں نے یار، گناہ تے دنیا تے بڑے بڑے نے، ہے تے نماز نہ پڑھنا بھی گناہ ہے تے طاقت دے ہوندے حج نہ کرنا بھی گناہ ہے تے بدکاری تے زنا دے اڈیاں تے جانا بھی گناہ ہے تے سود دا کاروبار کرنا بھی گناہ ہے تے چغلی تے غیبت کرنا بھی گناہ ہے، پر اللہ ذوالجلال فرما رہنے ان الشرک لظلم عظیم۔ سارے اندھیریاں چو گہرا اندھیرا، ساریاں نافرمانیاں چو بڑی اللہ دی نافرمانی ہے وے کہ بندہ او دینا غیرانو شریک بیا بناندہ ہے۔ من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله۔ أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما رب زدنا علما۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ إنه من يشرك بالله فقد حرم الله عليه الجنة ومأواه النار وما للظالمين من أنصار۔ بے شک او شخص جو اللہ نہ شرک کردہ ہے، پس اللہ نے او دیتے جنت نو حرام کر دیتا ہے،
اور اس دا ٹھکانہ بھی جہنم بنا دیتا ہے، اور انہاں ظالماں دا کوئی معاون تے مددگار نہیں ہوئے گا۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے۔ صاحب اور عزیز ساتھیوں، نیکی اور بدی، اچھائی اور برائی، بیماری اور صحت، پھول اور کانٹے، دن اور رات، یہ ساریاں چیزاں اللہ نے ایک دوسرے دی ضد بنائیاں نے۔ امیری اور غریبی، اور اسی طرح توحید اور شرک، انسان اگر برائی کر دے، گناہ کر دے، تو اللہ دے حضور اس گناہ دی سزا پائے گا، اور اگر انسان اچھائی کر دے، نیکی کر دے، تو اللہ دے دربار اندر اس نیکی دی جزا اور اس نیکی دا صلہ بھی ضرور پا لے گا۔ میرے بھائیو، میرے برادر، گناہ تو ہر ممکن بچن دی کوشش کرنی چاہیے۔ بڑے بڑے خطرناک گناہ نے، بڑے بڑے کبائر بھی نے کہ جیڑے بغیر سچی توبہ دے اور آئندہ او گناہ نہ کرن دا اللہ نال وعدہ جب تلک نہ کریے تو ایسے گناہ معاف نہیں ہوندے۔ ان بڑے بڑے گناہاں چوں میں چند ایک گناہاں دا تذکرہ کرنا چاہنا۔ آج دے اس عظیم و شان خطبہ جمعہ دے اندر خطرناک قسم دے گناہ، یعنی ایسے گناہ جنہ دا تعلق ساڑی زندگی نال بڑا گہرا ہے، اور اسی عام روزمرہ دے معاملات اونا گناہاں دا ارتکاب بھی کرنے ہیں۔ یعنی خطرناک گناہ، چند گناہاں دا تذکرہ آج دے اس عظیم الشان خطبہ جمعہ میں کرنا چاہنا، اور اے اللہ دے حضور دعا فرماؤ کہ اللہ سانو سارے آنو گناہاں تو ہمیشہ بچا کے رکھے، آمین کو ذرا مل کے۔ گناہاں تو ہمیشہ بچن دی کوشش کرنی ہے، اور گناہاں تو اجتناب کرنا ہے۔ آئیے ذرا اللہ ذوالجلال دے قرآن دے الفاظ تے غور فرمانا۔ ایک بہت بڑا گناہ کہ جس گناہ دا تذکرہ اللہ دے قرآن نے فرمایا اور سانو آرڈر فرمایا کہ اس گناہ تو تساں بچن دی کوشش کرنی ہے۔ رب العالمین دے قرآن نے اعلان فرمایا، اللہ ذوالجلال والی کرام فرمان دینے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، محبوب جی ساڑھا پیغام جیڑا لوگاں تک پہنچا دے ہونا۔ تذکرہ ہون لگا جناب عیسیٰ علیہ السلام دا، تے گناہ دیکھیا دے کتنا بڑا۔ اللہ ذوالجلال فرمان دینے، لَقَدْ كَفَرَ الَّذِينَ قَالُوا لَقَدْ كَفَرَ الَّذِينَ قَالُوا
ان اللہ هو المسیح ابن مریم وقال المسیح یا بنی اسرائیل اعبدوا اللہ ربی و ربکم انہ من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنۃ ومأواہ النار وما للظالمین من انصار۔ رب العالمین دے نبی جناب عیسیٰ علیہ السلام نے رب العالمین نے انہاں دا تذکرہ فرمایا انہاں دے منن والے نے بنی اسرائیل نے اللہ ذوالجلال نال کفر کر لے آئے اور کفر کی کیتا ہے کہن لگے ان اللہ هو المسیح ابن مریم کہن لگے جناب عیسیٰ علیہ السلام دے بارے کہن لگے کہ حضرت عیسیٰ علیہ السلام اللہ دے بیٹے نے استغفر اللہ جناب عیسیٰ اللہ دے بیٹے نے تے سیدہ مریم سلام اللہ علیہا رضی اللہ تعالی عنہا سیدہ مریم دے بارے کہن لگے اے اللہ دی بیوی ہے معاذ اللہ ثم معاذ اللہ جناب عیسیٰ اللہ دے بیٹے نے استغفر اللہ تے سیدہ مریم اللہ دی بیوی ہے اے بنی اسرائیل والے جناب عیسیٰ علیہ السلام دے منن والے اتنا بڑا کفر کیتا ہے اور اللہ دی ذات نہ شرک کرن ڈینے تے رب العالمین دا قرآن کی آندہ جناب عیسیٰ علیہ السلام دا جواب سنو ذرا اللہ ذوالجلال دے پیارے نبی آندے نے وقال المسیح یا بنی اسرائیل اعبدوا اللہ او بنی اسرائیل والے ہو عیسیٰ علیہ السلام کہن لگے او بنی اسرائیل والے ہو اللہ دی عبادت کریا کرو کہ جیڑا میرا بھی رب تے تواڈا بھی رب تے گل سن لو میری میں اللہ دا نبی کہہ رہا ہوں انہو من یشرک باللہ تسی اللہ دی ذات نال شرک کرن رہے ہو تے تو انہوں پتا نہیں شرک کتنا بڑا گناہ ہے انہو من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ اور جیڑا بندہ اللہ نال شرک کردہ ہے اللہ ذوالجلال دی ذات نہ غیرانو شریک بناندہ ہے اللہ نے او دیتے جنت نو حرام کر دیتا ہے تے او دا ٹھکانہ جہنم بنا دیتا ہے تے بڑے بڑے گناہ نے پر سارے گناہاں تو بڑا گناہ ہے کہ بندہ اللہ دی ذات نہ غیرانو شریک پیا بناندہ دعا کریا کرو اللہ اس شرک دی گندی غلاظت تو بچا کے رکھے رب العالمین دے نبی نے پیغام سنا دیتا ہے کہ اتنا بڑا گناہ شرک کرنا ہے کہ جیڑا اللہ ذوالجلال نے خدا نہ خواستہ اگر بندہ دنیا دے اندر اے شرک والا گناہ کردہ مر گیا ساری زندگی شرک کردہ رہا تے اللہ دے علاوہ غیران دی پوجا تے پرستش کردہ رہا اس حال وچ جے بندہ چلا گیا دنیا تو تے اللہ ذوالجلال نے پھر انہوں جہنم دا ایندھن بنا دینا قرآن دا ایک اور مقام سے مات فرمانا ذرا اللہ ذوالجلال فرمان دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد کہہ دیو صلی اللہ محبت نہ کہو صلی اللہ
گرمی ہے وے پر بولنا پائے گا صلی اللہ علیہ وسلم۔ رب العالمین دے قرآن نے ایک اور جگہ تے اعلان فرمایا، جناب لقمان دا تذکرہ ہون لگا، اللہ فرمان دینے وَلَقَدْ آتَيْنَا لُقْمَانَ الْحِکْمَةَ أَنِ اشْکُرْ لِلَّهِ وَمَن يَشْکُرْ فَإِنَّمَا يَشْکُرُ لِنَفْسِهِ وَمَنْ كَفَرَ فَإِنَّ اللَّهَ غَنِيٌّ حَمِيدٌ۔ وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بني لا تشرك بالله يا بني لا تشرك بالله إن الشرك لظلم عظيم۔ جناب لقمان دا تذکرہ اللہ دے قرآن نے بیان فرمایا، اللہ نے انہاں نو بڑی حکمت دنائی عطا فرمائی، فرمایا ان شکر للہ، میرے لقمان ہمیشہ اللہ دا شکریہ ادا کر دے رہنا، وَمَن يَشْكُرْ فَإِنَّمَا يَشْكُرُ لِنَفْسِهِ، تے جیڑا بندہ اللہ دا شکریہ ادا کرے گا انہیں فائدہ بھی تے اپنا ہی کرنا ہے، جے نہ بھی شکریہ ادا کریں گا تے بندیا نقصان بھی تے اپنا ہی ہے، تے جس حال وچ بھی اللہ رکھے ہر حال اندر اللہ دا شکریہ ادا کرتے اگلی گل وَمَنْ كَفَرَ فَإِنَّ اللَّهَ غَنِيٌّ حَمِيدٌ۔ تے جیڑا بندہ اللہ دا شکریہ نہیں ادا کردا، رب نال کفر کردا، انہیں نقصان بھی تے اپنا ہی کرنا ہے، میرا اللہ بے پرواہ ہے۔ تے جناب لقمان اند کر کے نا اپنے بیٹے نو سامنے بٹھایا تے اپنے بیٹے نو نصیحت کر رہے نے، تے فرماندے نے یا بنی لا تشرک باللہ ان الشرک لظلم عظیم۔ میرے بیٹے اللہ دی ذات نہ کسے نو شریک نہ بنانا، اللہ ذوالجلال دیاں نا فرمانیاں تے بڑیاں نے، یار گناہ تے دنیا تے بڑے بڑے نے، ہے تے نماز نہ پڑھنا بھی گناہ ہے تے طاقت دے ہوندے حج نہ کرنا بھی گناہ ہے تے بدکاری تے زنا دے اڈیاں تے جانا بھی گناہ ہے تے سود دا کاروبار کرنا بھی گناہ ہے تے چغلی تے غیبت کرنا بھی گناہ ہے، پر اللہ ذوالجلال فرما رہنے ان الشرک لظلم عظیم۔ سارے اندھیریاں چو گہرا اندھیرا، ساریاں نافرمانیاں چو بڑی اللہ دی نافرمانی اے وے کہ بندہ او دینا غیرانو شریک بیا بناندا ہے۔ دعا کرو اللہ شرک دی لعنت تو بچا کے رکھے تے توحید تے قائم رکھے، آمین کہہ دو مل کے۔ اللہ ہمیشہ توحید تے کار بند رکھے اور سانو سارے آنو پابند رکھے، نہیں سمجھے؟ آؤ ذرا اللہ دے قرآن دا ایک اور مقام سماعت فرما لینا، سپارہ ہو نکل آیا جے 10واں، سنیے ذرا اللہ دا قرآن۔ اللہ ذوالجلال فرمان دینے اتخذوا احبارہم، کیا دو گرمی بڑی ہے، میں نو جمعے تو پہلا ایک ساتھی دا فون آیا، کہنے لگا جی 2 مہینے چھٹی دے دیو، میں کہا خریت ہے، شاید کتے باہر بیرون ملک جا رہے ہو، خریت ہے، کہنے لگے 2 مہینے گرمیاں والے ربانیاں تو جمعہ پڑھن تو چھٹی دے دیو۔
کہنے لگے جی ایڈا مشکل ہے اتھے جمعہ پڑھنا. بہرحال میں سمجھنا کھلے آسمان تل اینی گرمی دی شدت اندر ساڈا بھی تے حوصلہ ہے جڑے اللہ دی توفیق نہ بیان کر رہے ہیں. بہرحال تہاڈی میرے نالوں بھی زیادہ ہمت ہے کہ آ کے گرمی دی شدت دے اندر کھلے آسمان تلے آ کے بیٹھ جاندے ہو. انشاءاللہ مینوں اللہ دی رحمت تو کامل یقین ہے جنیاں تنگیاں برداشت کرو گے اللہ دی رضا لئی اللہ قیامت نو آسانیاں پیدا فرمائے گا. اللہ ذوالجلال فرماندے نے اتخذوا احبارہم. اللہ میں تیرے قرآن دی عظمت تو قربان جاواں. اتخذوا احبارہم ورہبانہم اربابا من دون اللہ والمسیح ابن مریم وما امروا الا لیعبدوا اللہ وما امروا الا لیعبدوا الہا واحدا لا الہ الا ہوا سبحانہ عما یشرکون. اللہ ذوالجلال دا قرآن کہہ رہے ہیں جنہ لوگاں نے اللہ دی ذات نال شرک کیتا ہے انہاں لوگاں نے اللہ دے علاوہ غیراں نو رب بنا لیا. اللہ دا در چھڑ کے تے غیراں دے در تے جا کے اپنی پیشانی جھکان لگ پیا. حضرت عدی بن حاتم رضی اللہ تعالی عنہ جدو مسلمان ہوئے نا نبی علیہ السلام دے کول آئے کلمہ پڑھیا. کہنے لگے حضور اے جیڑا قرآن نے آکھے ہے کہ انہاں اللہ دے علاوہ اپنے رب بنا لے سن اللہ دے علاوہ انہاں نو اپنے حاجت روا تے مشکل کشا بنا لیا سن. سونیا جیڑا قرآن نے آکھے ہے نا اتخذوا احبارہم ورہبانہم اربابا من دون اللہ کہ اللہ دے علاوہ انہاں اوراں نو رب بنا لیا. سونیا اساں انہاں نو رب ایسا تے نہیں سا مان دے کہ اساں انہاں نو حضور انہاں دی عبادت تے نہیں سا کر دے اساں انہاں نو سجدے نہیں سا کر دے عبادت نہیں سا کر دے. حضور فرماندے نے عدی اے دس تواڈے بزرگ تواڈے او منن جنہاں نو من دے ساجے انہاں نو جیڑیاں چیزاں او تواڈے تے حرام کر دیندے انہاں نو حرام سمجھ دے سو کہ نہیں یا جیڑیاں چیزاں تواڈے لئی حرام کر دے انہاں نو حرام سمجھ دے سو کہ نہیں یا جیڑیاں حلال کہندے انہاں نو تسی حلال کہندے سو کہ نہیں. حالا قرآن نے انہاں نو حلال حرام نہیں آکھیا. کہنے لگے حضور یہ تے انجی ہے ساڈے بزرگ جنہ چیزاں دے بارے آندے سن اے حرام نے اسی آنے سا حرام نے جنہ چیزاں دے بارے آندے سن اے حلال نے اسی آنے سا حلال نے. حضور فرماندے نے اے ہی تے انہاں دی عبادت ہے اے تے انہاں دی عبادت ہے کہ جیڑا مسئلہ قرآن چ نہیں ہے گا جیڑا مسئلہ حدیث اندر نہیں او اپنے مولویاں دے کہن تے دین بنا لینا اے تے انہاں دی عبادت ہے. ضروری نہیں کہ سجدہ ہوئے گا غیر اللہ نو تے پھر ہی انہاں دی عبادت ہوئے گی. اللہ دے علاوہ جنہاں نہ تعلق جوڑے نے انہاں دیاں حرام انہاں دے کہن تے کسے چیز نو حرام کہنا یا حلال کہنا اے تے اثر خیر اللہ دی عبادت ہے. ضروری نہیں کہ سجدہ ہوئے گا تے خیر اللہ دی عبادت ہوئے گی. آمین دے لال تے اللہ دے قرآن نازل فرمایا ہے
فرمایا محبوب سونے آئے انہاں لوگاں دا تذکرہ کہ جنہ اللہ دی ذات نہ غیرانو شریک بنا لیا اللہ ذوالجلال فرماندے ہیں وما امروا الا لیعبدوا الہا واحدا اصل تہاڈا داتا تے تہاڈا الہ تے کلا ہی ہے وما امروا الا لیعبدوا الہا واحدا لا الہ الا هو سبحانہ اما یشرکون اللہ دی ذات نہ جو شرک کرن دین اللہ دے غیرانو شریک بے بنان دینے اللہ انہاں ساریاں چیزاں تو پاک نے شرک ایسا بڑا گناہ ہے قرآن دے ایک اور جگہ تے اعلان فرمایا اللہ فرمان دینے ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذالک اور شرک اتنا بڑا گناہ ہے اگر شرک کر دیا بندہ دنیا تو چلا گیا تے یار اللہ کو سچی توبہ نہ کر سکیا تے اللہ نے بغیر توبہ دے اس گناہ نو معافی نہیں کرنا فرمایا میرے بندے زمین تو لے کے آسمانہ تک جنہ خلائے اے سارا گناہاں نال بھریا لے کے آدھا پر شرک دی ملاوٹ نہ ہوئے میں سارے ہی معاف فرما دیا گا شرط ہے اے دے اندر شرک دی ملاوٹ نہ ہوئے میں سارے معاف کر دیاں گا پر جے زمین و آسمان تو لے کے جنہ خلائے اور سارا پھر کے نیکیاں نہ لے کے آ جائیں گا تے جے شرک دی ملاوٹ ہوئی تے میں قبول کرنا میں ان دے عمال قبول نہیں کراں گا میرے بھائیوں میرے برادر شرک سب تو بڑا گناہ ہے ان سارے گناہاں چو بڑا گناہ دیڑا وہ ہے کہ اللہ دی ذات نہ بندہ غیرانو شریک ٹھہراندہ جائے نمبر 1 تے نمبر 2 دوجا گناہ کیڑا اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام فرمان دینے دوجا گناہ جس گناہ دا تعلق ساڑی زندگی نال بڑا گہرا ہے اسی عام روز مرہ دے معاملات چو گناہ دا ارتکاب کرنے میرے بھائی اینا گناہاں تو بچنا ہے اینا گناہاں تو اجتناب کرنا ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اے بھی بہت بڑا گناہ ہے کہ اپنے کسی مسلمان بھائی نال قطع تعلق کی کر دینا کسے مسلمان نال اپنا مرن جیون مکا دینا لے تو مینو اے گل کیتی ہے تیرا میرا کوئی تعلق نہیں لو جناب تو اڈا ساڑا رشتہ ختم ہو گیا تو سی ساڑے لئی مر گئے اسی تو اڈے لئی مر گیا ساڑے کار تو سی نے آونا تو اڈے کار اسی نے آونا اسی تو اڈے کروں کچھ نہیں کھانا تو سی ساڑے کروں کچھ نہیں کھانا میں مر چاہوں تے جناب میری منجی نو ہاتھ نہ لانا یار قطع تعلقی کرنا رشتہ توڑنا قطع تعلقی کرنا مسلمان نہ تعلق ختم کرنا اسلام نے منع فرمایا تے گناہ بھی تے بہت بڑا ہے اور پتا دے کتنا بڑا گناہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا مسلمان اپنے مسلمان بھائی نال 3 دن کنے دن بولو کنے دن سارے بولو کنے دن
3 दिन तक जेड़ा मुसलमान अपने मुसलमान भाई ना कता ताल्लुकी रखदा है ते जग्गां दे पीर अलैहिस्सलाम ने अपनी ज़बाने नबुव्वत चो इरशाद फरमाया। आप फरमाते ने ला यहिल्लु लिमुस्लिमिन ला यहिल्लु लिमुस्लिमिन अय्यहजुरा अखाहु फौका सलासिन फमन हजर फौका सलासिन फमात दखलन नार। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया जेड़ा मुसलमान अपने मुसलमान भाई नाल 3 दिन तक कता ताल्लुकी करदा है। अच्छा हुण ये गल 3 सालां दी नहीं होण लगी, ये गल 3 महीनियां दी नहीं होण लगी। नबी पाक अलैहिस्सलाम फरमांदे ने जेड़ा बंदा 3 दिन तक अपने मुसलमान भाई नाल कता ताल्लुकी रखदा है ओदे नाल मरण जिउन मुका देंदा है, ओदे नाल बोलना छड्ड देंदा है, ओदे नाल कलाम ही नहीं करदा। ते मेरे आका अलैहिस्सलाम ने फरमाया 3 दिन दे बाद अगे 4 5 10 20 दिन महीना गुजर गया, यानी 3 दिनों तो उत्ते टाइम गुजर गया। ये 2 मुसलमान आपस विच गल ही नहीं करते, वो अपनी जगह नाराज बैठा, ये अपने घर नाराज बैठा। मेरे आका अलैहिस्सलाम फरमांदे ने इन्हां विचों जेड़ा भी पहले मर गया वो सीधा जहन्नमी जाएगा। इन्हां चीज़ां नूं असीं मामूली समझने आ, असीं आने आ जनाब जे ओदी अना है तो फिर साडी भी अना है, वो नहीं बोलना चाहता तो मैं उन्होंने की समझना। ऐ सुनो पैगंबर दा फरमान फमाता हदीस के अल्फाज ने फमाता दखलन नार। मैं अपने कोलों गप नहीं छड्डन दिया, मैं तुहानू अल्लाह दे पाक नबी दा फरमान सुना रहा। मेरे आका फरमाते ने 3 दिनों तक सुलह कर लैन ते बेहतर है। अगर सुलह नहीं कर दे जेड़ा भी मरेगा वो अग विच ही जाएगा। अल्लाह अल्लाह मेरे भाई मुसलमान भाई नाल कता ताल्लुकी करना इस्लाम दी इजाजत नहीं देंदा। ते जग्गां दे पीर अलैहिस्सलाम ने फरमाया जेड़ा बंदा सुलह च पहल करदा, 2 भाई लड़ पे ने नाराजगी हो जाती है, लेकिन 2 आपस साथी नाराज हो गए ने, इन्हां चों एक साथी पहल करदा कि चलो यार कोई गल नहीं, जो नाराजगी हो ही गई है तो चल वो नहीं बुलांदा तो मैं ही जाके इनू पहले बुला लेना। हुजूर ने फरमाया ये जाके सुलह च पहल करता है, मिलता है मेरे भाईजान आप नाराज होए सा तो चलो छड्ड परां यार केड़ी गल है, गल्लां हो ही जांदियां ने। और ये जिहड़ा अगला भाई है ये अगों आकड़ खां बन गया, जा बह जा तेरे वर्गे बंदियां नाल मैं सुलह करां। हुजूर फरमांदे ने जिन्ने पहल कर लई है अल्लाह ने ओनू गुनाह तो बरी फरमा दिता है। जिन्ने पहल कर लई है अगला नहीं सुलह करदा ते फिर ओदी मर्जी है, एदा भी गुनाह अल्लाह ओदे खाते पा देवेगा। मेरे भाई मेरे बरादर इस्लाम अंदर कता ताल्लुकी करना जायज़ नहीं है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने खुद अपनी ज़बाने नबुव्वत चो ये बड़ा गुनाह जे छोटा गुनाह नहीं कता ताल्लुकी करना। हुजूर फरमांदे ने जुमेरात दे दिन ते सोमवार दा दिन, जुमेरात दा दिन ते दूजा दिन सोमवार दा, इन्हां दोनों दिनां दे अंदर अल्लाह जुल जलाल दे फरिश्ते बंदियां दियां डायरियां लिखियां होइयां रब दी अदालत विच पेश करदे ने। जुमेरात दा दिन ते सोमवार दा दिन, इन्हां दोवां दिनां दे अंदर
اللہ دے فرشتے بندیاں دیاں نیکیاں بدیاں لکھیاں انہاں دیاں ڈائریاں رجسٹر جا کے اللہ نو چیک کروان دینے رب نو پیش کر دینے تے اللہ ذل جلال والاکرام اپنے بندیاں دیاں ڈائریاں تک دینے وین دینے کی لکھے آئے تے جڑے دو بندے آپس وچ لڑے نے جنہ آپس وچ قطع تعلقی کیتی ہے تعلق توڑے آپس وچ بول دے نہیں جد اونا دا نام سامنے آندا نا تے رباں دے نے انہاں نو پیچھے کر دیو انہاں دی ڈائری پیچھے ہٹا دیو اے دوویں جب تلک آپس لڑے رہن گے میں رب نے انہاں دی ڈائری نہیں ویکھنی اے جدو صلح کرن گے تے انہاں نال پھر ویکھی جائے گی صلح کرن گے انہاں دیاں ڈائریاں نال پھر ویکھی جائے گی میرے بھائی آپس اندر ناراضگی رکھنا قطع تعلقی رکھنا اسلام دی اجازت نہیں دیندا تے کائنات دے امام پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا بندہ پہل کردا نا صلح کرن چ حضور فرماندے نے عزت کٹ دی نہیں اللہ او دی عظمت ہور برکت فرما دیندے نے حضور فرما دے نے میں اللہ دا نبی گارنٹی دے رہا صلح چ پہل کرن والا بندہ عزت کٹ دی نہیں اللہ اور ودا دیندا ہے میرے بھائی میرے برادر پہلے نمبر تے اللہ دی ذات نال شرک کرنا کبیرہ گناہ تے خطرناک گناہ ہے میں آج خطرناک گناہاں دا تذکرہ کر رہا اللہ دے پیغمبر دے فرمان دے مطابق قرآن دے مطابق نمبر 1 کبیرہ گناہ خطرناک گناہ جیڑا شرک کرنا ہے نمبر 2 خطرناک گناہ مسلمان آپس میں لڑ پین قطع تعلقی کر دین ایک دوجے نو بلانا چھڑ دین تے اے بھی خطرناک گناہ ہے تے نمبر 3 کائنات دے امام پیغمبر علیہ السلام نے فرمایا نوحہ کرنا وین کرنا اے بھی کبیرہ گناہ اور نبی علیہ السلام دا فرمان اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا آپ فرماتے نے لیسا مننا من ضرب الخدودا وشق الجیوبا ودعا بدعا والجاہلیت میرے آقا فرماتے نے جیڑا وین پاندہ نوحہ کردہ ماتم کردہ سینہ کو بھی کردہ اپنا گربان چاہ کر دائے اپنا آپ جناب پٹ دے کٹ دے تے رون دائے میرے آقا فرماندے نے جہلیت والے کام کر دے فَلَيْسَ مِنَّا او میری امت وچوں ہی نہیں میرے نال او دا کوئی تعلق نہیں یعنی نوحہ کرنا ماتم کرنا پٹنا کٹنا وین کرنا اے بہت بڑا گناہ ہے تے بڑا ہی خطرناک گناہ ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ جتھے توڑے پاک پیغمبر علیہ السلام لیتے ہیں انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتاں دا نزول فرما دینا اور ساڑھے والو کروڑوں اربوں خربوں درود و سلام دیا اللہ بارشاں نازل فرما دینا حضور علیہ السلام تشریف فرمانے ادھروں ایک بی بی آئی حضور دے سامنے عرض کر دیئے سونیوں میں تواڈے ہاتھ تے بیعت کرنا چاہنیاں مینوں کلمہ پڑھاؤ تے اپنی غلامی وچ شامل فرما لو حضور علیہ السلام دا نا مرداں دا جیڑا بیعت دا طریقہ ہے نبی علیہ السلام مرداں کولو اپنے ہاتھ تے ہاتھ رکھوا کے بیعت لیندے حضور بیعت لیندے شرک نہیں کرنا اللہ دیا نافرمانیاں نہیں کرنیاں آپ کلمہ پڑھان دے لیکن عورتاں دا جیڑا بیعت کرن دا انداز ہے نا او ذرا مختلف ہے آمنہ دلال علیہ السلام
ایک پانی والا برتن منگواندے میرے نبی او دے وچ اپنا مبارک ہاتھ ڈال دیندے پھر نبی پاک اپنا ہاتھ باہر کڈ لیندے پھر جنہ عورتاں نے نبی پاک دی بیعت کرنی ہوندی وہ اپنا ہاتھ اس برتن پانی والے برتن چ پاندیاں جاندیاں میرے نبی انہاں کولوں اقرار کرواندے جاندے آپ فرماندے بی بی وعدہ کرو اللہ نال شرک نہیں کرنا بی بی وعدہ کرو چوری نہیں کرنی بی بی وعدہ کرو زنا نہیں کرنا ایک طریقہ تے عورتاں دی بیعت دا اے کہ نبی علیہ السلام برتن چ ہاتھ پاندے آپ ہاتھ باہر کڈ لیندے عورتاں برتن چ ہاتھ دوجا طریقہ ہے نبی علیہ السلام انج تشریف فرما ہوندے حجرہ عائشہ صدیقہ دے اندر اللہ دے پاک پیغمبر تشریف فرما ہوندے انج نا درمیان چ ایک پردہ ہوندا تے عورتاں جڑیاں نے او انج پردے جا کے بہندیاں مرد الگ آوندے عورتاں پردے چ بہندیاں تے میرے نبی پردے وچ بیعت کرواندے یعنی انہاں کولوں اقرار کرواندے اللہ دے پاک پیغمبر علی ایک عورت نہ بیعت کرنا آئی انہیں انج کپڑے وچوں اپنا ہاتھ آگاہ کیتا آقا میں تواڈے ہاتھ تے بیعت کرنا چاہنیا تے واہ سونے اللہ نے تانوں شرم و حیا دا پیکر کنا بنایا میرے نبی نے جلدی نال آپ پیچھے ہٹ گئے آپ فرما دینے عائشہ خبردار اس عورت نو منع کرے اپنا ہاتھ پیچھے کر لے محمد غیر محرم عورت دے ہاتھ تے بھی نظر پانا برداشت نہیں کردا ایتھے ملنگ ننگ تڑنگ جیڑے نے اے بیعت لیندے نے بیبیاں کولو ہائے اللہ میری توبہ میں دیکھیا ایسے بدبختانو کہ جیڑے عورتانو اپنی بغل چ لے کے بیعت لین ڈین اور جناب عورتاں دے ہتھاں چ ہاتھ ملان ڈین اور نتیجہ اے نکلتا ہے کہ نہ دنیا دا مال بچدا نہ عزت بچدی ہے اور میرے پیغمبر علیہ السلام غیر محرم عورتاں کولو بیعت لیندے پر نبی پاک عورتاں دے ہاتھ نال ہاتھ کدے بھی ٹچ کر دے میرے نبی دا ہاتھ کدے غیر محرم عورت دے ہاتھ نہ نہیں لگیا دعا کرو اللہ ساڑھے معاشرے چنج دا شرم و حیا پیدا فرما اور 2 نمبرہ پیران تو اللہ بچا کے رکھے آمین کہہ دیو جیڑے رب دے سچے ولی نے نا سچے ولی جنہاں نو قرآن ولی آندہ ہے انہاں دے پیران دی خاک میریاں اکھاں دا سرم ہے پر 2 نمبر جھوٹیاں ولیاں تے پیرانو اساں مان دے کیوں دی مان دے جنہ دیا کرتوتاں نال میڈیا پڑھیا بیا ایہا جا 2 نمبران دی عزت عظمت دا میں قائل نہیں میں ولی انہوں ماننا جنہوں قرآن ولی آؤندے تے محمد مصطفیٰ ولی آؤندے نے صلی اللہ علیہ وسلم کروڑوں بار صلی اللہ علیہ وسلم حضور علیہ السلام تشریف فرمانے اے بی بی نا میرے آقا علیہ السلام کو لائی حضور میں بیعت کرنا چاہنیا حضور فرماندے نے بی بی وعدہ کر رب نال شرک نہیں کرنا شرک بڑا خطرناک گناہ ہے سب تو پہلا حضور اے وعدہ لیں دے بیعت لین تو پہلا رب نال شرک نہیں کرنا کہنے لگی جی میں وعدہ کرنیا میں شرک نہیں کران گے حضور فرماندے نے انج کر دوجے نمبر تے فرمایا وعدہ کر کہ میں نوحہ نہیں کران گی وین نہیں پاواں گی حضور وعدہ لے کہنے لگی آقا ذرا ٹھہر جو میں ہنے ہی آؤں ڈہیاں تے آکے تو اڈے کو دوبارہ بیعت کرنی ہے یہ جلدی نہ واپس ٹر گئی تے جا کے نہ اپنی ہمسائی گوانڈن نو جا کے ملی تے کہنے لگی گل سننی پینا میری ساڈا فلانا مریا سی تے تو بڑے وین پائے سن اج میں حاضر ہاں وین پوانا ہی تے میرے کولوں پوا لے
वो आंदी है तेरा बेड़ा रुड़ जाए, मेरा मरिया कोई नहीं, मैं एवें ही फूड़ी पा के बह जा है किसे गल ना ते वैन पाउना। कह लगी होया की वैन पाउन आ गई है। कह लगी नी बीबी भैना मैं आमिना दे लाल दा कलमा पढ़न जा रही हाँ ते अल्लाह दे पाक नबी ने ते सलाम ने वैन करन तो मना फरमा दिता है। ते ये नहीं हो सकता कि मैं कलमा भी पढ़ा ते फिर वैन भी पावा, ये नहीं होना। अज वैन पवा नहीं ते भावें मेरे कोलों डबल दे भी ट्रबल पवा ला, ते जे मैं कलमा पढ़ लिया ते फिर भावें से तेरा सारा टब्बर मर गया ते मैं वैन नहीं हो पाना, मैं नहीं हूँ फिर वैन पाना। कह लगी बेड़ा रोड से मेरा मरिया कोई नहीं ते मैं एवें ही वैन पवान बह जा टुर जा। ये असल च भाजियां बनियां सन जिवें साडे अजकल नहीं भाजियां बनियां, तेरे मुंडे दा विआह ते मैं 1000 दिता है ते मेरे दा होएगा तो तू 2000 देना है। कईयां ने घर रजिस्टर बनाए ने, असा उधर 5000 वरते है उधर 10,000 वरते है। ये इस्लाम ना इस चीज़ का कोई ताल्लुक नहीं। हाँ अलबत्ता तुसी किसी दे खुशी के मौके ते जाते हो तो अपनी मुहब्बत ना उहदे नाल तावन करो, लेकिन इस नीयत ना करो कि मैं 5 दिता ते वापस ये कोलों 10 लैना है, इस नीयत ना दिओ। वैसे तावन करो, एक दूजे का ख्याल रखना चाहिए। ये भाजियां बनियां सन जिवें साडे उदों भाजियां ये सी कि तेरा मरेगा तू मेरे मरे ते इन्ने वैन पाए ने ते तेरा कोई मरिया तो मैं डबल वैन पावांगी, तू डबल पाए ने तो मैं ट्रबल पा देंगी। कह लगी भैना वैन पवा ला, उन्हें आखिया मेरा मरिया कोई नहीं मैं नहीं वैन पवाने। कह लगी फिर अज दे बाद भावें सारा टब्बर ही तेरा मर जाए ते मैं वैन नहीं हो पाना, क्योंकि मैं आमिना दे लाल दा कलमा पढ़न जा रही हाँ। हुजूर दा आके कलमा पढ़िया ते वादा कर लिया हुजूर मैं वादा करनी अज दे बाद मैं वैन नहीं पावांगी। खुदा दी कसमें उन्हां लोगां ने मन्निया ते मनन दा हक अदा फरमा दिता। ये नहीं कलमा भी पढ़ी जांदा वैन पाई जांदा। अज दा मुसलमान कलमा पढ़ी जांदा, अल्लाह ना शिरक करी जांदा, कलमा पढ़ी जांदा, चोरियां करी जांदा, यार कलमा पढ़ी जांदा, गरीबां दे हक खाई जांदा, कलमा पढ़ी जांदा, गरीबां ते जुल्म करी जांदा, कलमा पढ़ी जांदा, सूद खाई जांदा, कलमा पढ़ी जांदा, नमाज़ां छड्डी जांदा। साडे वर्गा मुसलमान बनना होवे ये ते बड़ा ही सौखा है। दुआ करो अल्लाह सानू सारियां नू पक्के सच्चे मुसलमान बना देवे। मेरे भाई शिरक करना खतरनाक गुनाह, कता ताल्लुकी मुसलमान नल करना कबीरा गुनाह। ते नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया नोहा करना वैन करना कबीरा गुनाह। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया मैं जदों मेराज दे सफर ते गया ना ते जग्गां दे पीर अलैहिस्सलाम फरमांदे ने मेराज दे सफर ते मैं वेखिया कुछ औरतां मैनूं ऐसियां नजर आईयां, इन्हां औरतां ने गंदक दा लिबास पहनाया गया। गंदक गंदक नू अग बड़ी जल्दी लग जाती है, इन्हां नू गंदक दा लिबास पहनाया गया है। ते मेरे आका फरमांदे ने रब दे फरिश्ते इन्हां नू जोर जोर नाल कोड़े पे मारदे ने, इन्हां औरतां नू कोड़े मारन डै ने ते ए औरतां इंज भौंकन डईयां ने जिवें कुत्ते भौंकन डै ने, कुत्तियां दे भौंकन दियां आवाज़ां आउण डईयां ने। आका फरमाते ने जिबरील ए कौन औरतां ने? फरमाया ए वैन करन वालियां ने।
او بدبخت عورتاں نے کہ جڑیاں دنیا دے اندر وین پاندیاں سن تے نوحہ کر دیاں سن. میریو ماں، میریو بہنو، میریو بیٹیو، میں توانوں بھی دعوت فکر دینا چاہنا ہے. اسلام دے اینا اصولانو، اسلام دیاں اینا پابندیاں اپنی زندگی وچ نافذ کر لو. میرے بھائی، میرے برادر، اللہ ذوالجلال ولی کرام دے قرآن نے اینا سارے گناہاں تو منع فرمایا. اللہ ذوالجلال ولی کرام دا قرآن اعلان فرما رہا. اللہ فرماندے نے انہو من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنۃ ومأواہ النار وما للظالمین من انصار. اینا سارے خطرناک قسم تے گناہاں تو اسلام نے منع فرمایا. اللہ کو دعا ہے اللہ منو تے توانو ان تمام گناہاں تو بچن دی توفیق عطا فرمائے اور اپنی زندگی کتاب و سنت دے مطابق بسر کرن دی توفیق عطا فرما دے. صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين.